سعید دوشی صاحب۔ دوستو تاڑی، بہت اچھے شاعر نیں جناب سعید دوشی صاحب۔ کیوں کرتا ہے کم ظرفوں سے تو تکرار سمندر؟ کیوں کرتا ہے کم ظرفوں سے تو تکرار سمندر؟ جیسے گزرے خاموشی سے وقت گزار سمندر۔ کیوں کرتا ہے کم ظرفوں سے تو تکرار سمندر؟ جیسے گزرے خاموشی سے وقت گزار سمندر۔ ایسے دیکھا کرتا تھا میں اس کی جھیل سی آنکھیں۔ ایسے دیکھا کرتا تھا میں اس کی جھیل سی آنکھیں، جیسے کوئی دیکھ رہا ہو پہلی بار سمندر۔ بہت نواز۔ ایسے دیکھا کرتا تھا میں اس کی جھیل سی آنکھیں، جیسے کوئی دیکھ رہا ہو پہلی بار سمندر۔ آج نہ جانے دوں گا تجھ کو اپنی آنکھ سے باہر۔ آج نہ جانے دوں گا تجھ کو اپنی آنکھ سے باہر۔ بہت اچھا شعر ہے یار، واہ۔ دھاڑے مار سمندر چاہے ٹھاٹھے مار سمندر۔ واہ، واہ، واہ۔ آج نہ جانے دوں گا تجھ کو اپنی آنکھ سے باہر، دھاڑے مار سمندر چاہے ٹھاٹھے مار سمندر۔ صحرا پار کیا ہے میں نے کر کچھ سر کا صدقہ۔ صحرا پار کیا ہے میں نے کر کچھ سر کا صدقہ۔ مجھ پر وار سمندر کوئی ٹھنڈا ٹھار سمندر۔ مجھ پر وار سمندر کوئی ٹھنڈا ٹھار سمندر۔ اور جتنی آسانی سے میں نے تجھ کو پار کیا ہے، جتنی آسانی سے میں نے تجھ کو پار کیا ہے، کیا تو ایسے کر سکتا ہے مجھ کو پار سمندر؟ کیا تو ایسے کر سکتا ہے مجھ کو پار سمندر؟ اک بحر مردار کی صورت اور اک بحر الکاہل، اک بحر مردار کی صورت اور اک بحر الکاہل، میرے ساتھ کہاں تک چلتے یہ بیمار سمندر؟ میرے ساتھ کہاں تک چلتے یہ بیمار سمندر؟ اور میں سیراب کروں صحراؤ، میری آنکھ میں آؤ۔ میں سیراب کروں صحراؤ، میری آنکھ میں آؤ۔ پیاس تمہاری ہے ہی کتنی، بس دو چار سمندر۔ میں سیراب کروں صحراؤ، میری آنکھ میں آؤ۔ پیاس تمہاری ہے ہی کتنی، بس دو چار سمندر۔ اور عشق کے نام پہ خیرات بھی لے لیتے ہیں۔ عشق کے نام پہ خیرات بھی لے لیتے ہیں۔ یہ وہ صدقہ ہے جو سادات بھی لے لیتے ہیں۔ عشق کے نام پہ خیرات بھی لے لیتے ہیں۔ یہ وہ صدقہ ہے جو سادات بھی لے لیتے ہیں۔ یہ جو آتے ہیں تجھے روز دلاسا دینے، یہ جو آتے ہیں تجھے روز دلاسا دینے، باتوں باتوں میں تیری بات بھی لے لیتے ہیں۔ باتوں باتوں میں تیری بات بھی لے لیتے ہیں۔ دشت میں آئے ہیں تو قیس سے بھی ملتے چلیں۔ دشت میں آئے ہیں تو قیس سے بھی ملتے چلیں۔ خضرِ صحرا سے ہدایات بھی لے لیتے ہیں۔ دشت میں آئے ہیں تو قیس سے بھی ملتے چلیں۔ خضرِ صحرا سے ہدایات بھی لے لیتے ہیں۔ ان دنوں شعر میں بھی شعبدہ بازی ہے بہت۔ ان دنوں شعر میں بھی شعبدہ بازی ہے بہت، بعض تو اوروں کی خدمات بھی لے لیتے ہیں۔ ان دنوں شعر میں بھی شعبدہ بازی ہے بہت، بعض تو اوروں کی خدمات بھی لے لیتے ہیں۔ آپ کے سیکنڈ ملک صاحب، پنجابی دے دابو ٹانگا، نظم۔ ہنجو ہاسے، طفل دلاسے، کھلرے پئے سن آسے پاسے۔ ہنجو ہاسے، طفل دلاسے، کھلرے پئے سن آسے پاسے۔ ہاسے سارے وڈلے کیتے، ہنجو ہنج کے جھولی پائے۔ ہاسے سارے وڈلے کیتے، ہنجو ہنج کے جھولی پائے۔ ہاواں دا اک ٹانگا کیتا سالم ڈھاکا۔ ہاواں دا اک ٹانگا کیتا سالم ڈھاکا۔ ہنجو اگلی سیٹ تے تڑ لئے، ہاسے پچھلی سیٹ تے بہہ گئے، ڈگ پئے، ڈھہہ گئے، مگروں لہہ گئے۔ ڈگ پئے، ڈھہہ گئے، مگروں لہہ گئے۔ ہنجو بھاراں صبر دا گھوڑا اج بے قابو کر چھڈیا اے، ٹانگا دابو کر۔ بہت اچھے، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اپنے وانگوں کلا کر دے، اپنے وانگوں کلا کر دے، ربا مینوں جھلا کر دے۔ اپنے وانگوں کلا کر دے، ربا مینوں جھلا کر دے۔ اوکھا کر دے مرنا میرا۔ ایہہ قمر صاحب، اوکھا کر دے مرنا میرا، جگ دا جین سولا کر دے۔ اوکھا کر دے مرنا میرا، جگ دا جین سولا کر دے۔ چھنڈ دے دنیا ہوراں پاسے، چھنڈ دے دنیا ہوراں پاسے، میں ول خالی پلا کر دے۔ میں ول خالی پلا کر دے۔ انہاں توں ڈر لگدا اے جیہڑے، انہاں توں ڈر لگدا اے جیہڑے بہتا اللہ اللہ۔ انہاں توں ڈر لگدا اے جیہڑے بہتا اللہ اللہ کردے۔ حیدر شام، تہاڈی نذر کہ رکھ صراحی میرے نیڑے، رکھ صراحی میرے نیڑے، انہاں ول مصلیٰ کر۔ رکھ صراحی میرے نیڑے، انہاں ول مصلیٰ کر دے۔ آنڈھ گوانڈھ وسا لے مینوں، آنڈھ گوانڈھ وسا لے مینوں، اکو گلی محلہ کر دے۔ آنڈھ گوانڈھ وسا لے مینوں، اکو گلی۔